تے اسی نکلے آں باہر جی تہانوں موسم دی صورتحال دسن واسطے۔ تے میرے نال ہے جناب عبدالہادی اور ایہدا دوست ایان۔ تے دیکھ سکدے ہو ہر طرف پانی پانی جیہڑا نا اوہ جی ہو گیا جمع۔ ملک نیں، جتھے جتھے مینوں تسی دیکھن ڈئے ہو، اپنے ملک دی صورتحال ضرور دسنی ہے کہ جی ساڈے ایریے دے وچ، ساڈے ملک دے وچ بارش جیہڑی ہے اوہ رات نوں اینے ملی میٹر بارش ہوئی ہے۔ آئے بچے جی اتارن ڈئے نیں جامن کہ اک اک جامن کتے نہ کتے پکا ہے۔ گر نہ جانا، گر نہ جانا۔ ایہہ جی سامنے بڑا خوبصورت کوا اڈ گیا جی۔ السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں تے پنڈ ہے جی پورب کلیر۔ ماشاءاللہ موسم بڑا خوبصورت، بڑا سہانا۔ پوری رات جیہڑی نا اوہ بارش تقریباً 2 گھنٹے موسلادھار ہوئی ہے۔ تے بارش دے نال جناب ہر طرف موسم جیہڑا نا اوہ ہو گیا رنگین۔ تے اسی نکلے آں باہر جی تہانوں موسم دی صورتحال دسن واسطے۔ تے میرے نال ہے جناب عبدالہادی اور ایہدا دوست ایان۔ دیکھ سکدے ہو ہر طرف پانی پانی جیہڑا نا اوہ جی ہو گیا جمع۔ تے بارش دے جیہڑے نیں نا اگوں وی بہت زیادہ چانس نیں۔ تے کیہڑی کیہڑی جگہ پاکستان دے وچ بارش ہوئی ہے، کمنٹ باکس دے وچ ضرور دسنا ہے، اور کنی بارش جیہڑی ہے اوہ ہوئی ہے، کنی ملی میٹر بارش ہوئی ہے، آپ تساں ضرور دسنا ہے۔ تے اس توں بعد جیہڑے ساڈے ہمسایہ ممالک نیں، ایران، افغانستان تے دوسرے جیہڑے ملک نیں، جتھے جتھے مینوں تسی دیکھن ڈئے ہو، اپنے ملک دی صورتحال ضرور دسنی ہے کہ جی ساڈے ایریے دے وچ، ساڈے ملک دے وچ بارش جیہڑی ہے اوہ رات نوں اینے ملی میٹر بارش ہوئی۔ اس طرف تسی دیکھ سکدے ہو جی، باہر کھیتاں دے وچ پانی جیہڑا ہے اوہ بہت زیادہ جیہڑا ہے اوہ جمع ہو گیا۔ تے اگوں وی جیہڑے بارش دے چانس نیں نا، اوہ کافی نظر آ رہے نیں۔ اسمان دے اپر بدل جیہڑے نیں اوہ بنے ہوئے نیں، کھیت جیہڑے نیں پانی دے نال فل ہو چکے نیں۔ تے رات نوں جیہڑی بارش ہوئی ہے، بہت زیادہ ہوئی ہے۔ تے ایدھر وی کافی پانی جیہڑا نا جمع ہویا وے۔ تے ایہہ جناب جامن دے پیڑ نیں۔ تے جامن جیہڑے نیں، سیزن اوہ جامن دا آ گیا جی۔ ہاں بیٹا، انشاءاللہ ہور جیہڑے نا اک دو دن تک ایہہ جامن جیہڑے نا فل پک جانے نیں تے فیر مزے مزے نال جامن کھاواں گے۔ ٹھنڈی ٹھنڈی ہوا جیہڑی ہے اوہ جی چلن ڈئی ہے۔ تے تہانوں دکھانے آں، اگر کوئی جامن پکیا ہے تے اوہ جناب تہانوں دکھانے آں۔ پیڑ لٹکے نیں تے جامناں دے نال، پھل دے نال فل پیڑ بھرے ہوئے نیں۔ واہ جی واہ، ایہہ دیکھ سکدے ہو جی، ایہہ جامن دا پھل۔ تے ہجے پھل جیہڑا نا تھوڑا اوہ کچا ہے، بلکہ ہے ہی کچا ہے جی، تھوڑا نہیں، ہے ہی کچا ہے۔ اک دو بارش اگر پے گئی تے پھل جیہڑا ہے نا اوہ پک جائے گا۔ آئے بچے جی اتارن ڈئے نیں جامن کہ اک اک جامن کتے نہ کتے پکا ہے۔ گر نہ جانا، گر نہ جانا۔ جامن اتارنا جیہڑا نا اوکھا ہے، کیونکہ بچیاں دی پہنچ توں دور ہے تے جامن وی جیہڑے نا ہجے اوہ کچے نیں۔ جدوں صحیح جامن پکن دے تے فیر کھان دا وی جیہڑا نا اوہ اپنا ہی اک الگ مزہ جیہڑا نا اوہ آئے گا۔ ہاں جی بیٹا، چلیے اگے نوں، اگے جا کے دسیے موسم دی صورتحال۔ جی، چلدے آں۔ لو جی، جلدی جلدی پیارا پیارا کمنٹ کر کے دسنا ہے کہ تسی کتھوں مینوں ویکھن ڈئے ہو تے بارش دی تہاڈے علاقے دے وچ کی صورتحال ہے۔ اج جیہڑا دن ہے، جمعرات دا دن ہے، بدھ دی رات نوں بارش جیہڑی ہے، بڑی بارش ہوئی ہے تے موسلادھار جیہڑی بارش ہے نا، اوہ بارش ہوئی ہے۔ تے ہن صبح وی جیہڑی ہے نا، صورتحال ایہی ہے۔ بڑے بدل بنے ہوئے نیں، ٹھنڈی ہوا چلن ڈئی ہے اور اس توں بعد جناب بارش دے چانس جیہڑے نیں نا، اوہ تقریباً 80% چانس نیں۔ ہاں جی۔ جامن پکڑا تھا کچا تھوڑا سا۔ کچا ہے ہجے بیٹا، ہے ہی کچے نیں جامن۔ ایہہ جی سامنے بڑا خوبصورت کوا اڈ گیا جی۔ یہ پہاڑی کوا کہتے ہیں کیا؟ ایہنوں بیٹا جنگلی کوا کہندے نیں، جنگلی کوا۔ ایہہ سی جی جنگلی کوا۔ تے ساڈے علاقے دے وچ بہت زیادہ ایسے کوے جیہڑے نیں نا پائے جاندے نیں۔ ہاں، اوس طرح وی، اوہ وی دکھانے آں جی۔ ایہہ جناب سامنے وی اک کوا ایہہ جی بیٹھا ہویا اے۔ اور ایک مجاہد لوگ کے ڈیرے میں بھی کافی زیادہ کوے ہیں اس طرح کے، یا باغوں میں۔ اوہ سامنے ڈیرے دے اوپر جناب لڑکا جیہڑا نا اپنے چھت دے اوپر چڑھیا ہویا۔ ایہہ وی کوا اڈ گیا جی، ایہہ وی جا کے درخت تے بیٹھ گیا۔ یہ پکڑے نہیں جاتے۔ ہاں جی، پکڑنا بیٹا بڑا مشکل ہوندا اے۔ ایہہ وی شکاری اور کافی طاقتور اے، ایہہ نہیں پکڑے جاندے۔ بیٹا، ایہناں نوں پھڑنا وی نہیں چاہیدا، کیونکہ پرندے جیہڑے نیں نا، اوہ اڈدے ای بڑے خوبصورت لگدے نیں۔ اگر ایہناں نوں پھڑیے نا، تے فیر ماحول جیہڑا نا، اوہ ٹھیک نہیں رہندا، ماحول خراب ہو جاندا۔ پرندے جیہڑے نا، ساڈے ماحول دی خوبصورتی اے، تے خوبصورتی نوں کدے وی جیہڑا نا ضائع نہیں کرنا چاہیدا۔ تے ایہدے نال ای جی ساڈی اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر کے تے مینوں بنا لو اپنا دوست۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔